اوگرا نے نئیاں قیمتاں دا اعلان کرنا ہے 30 دسمبر نوں اور 1 دسمبر توں پیٹرولیم مصنوعات سستیاں ہون دا امکان ہے۔ پیٹرول 3 روپے 75 پیسے تے ہائی سپیڈ ڈیزل دی قیمت وچ 6 روپے 10 پیسے کمی متوقع آ۔ لائٹ ڈیزل 6 روپے 35 پیسے سستا ہون دا امکان ہے۔ اوگرا قیمتاں نال متعلق سمری کل وزارت خزانہ نوں بھیجے گا۔ وزارت خزانہ وزیر اعظم دی مشاورت نال نویاں قیمتاں دا اعلان 30 نومبر نوں کرے گی۔ تہانوں دس رہے ہاں، 1 دسمبر توں پیٹرولیم مصنوعات سستیاں ہون دا امکان ہے۔ پیٹرول 3 روپے 75 پیسے تے ہائی سپیڈ ڈیزل دی قیمت وچ 6 روپے 10 پیسے کمی متوقع آ۔ لائٹ ڈیزل 6 روپے 35 پیسے سستا ہون دا امکان۔ اوگرا قیمتاں نال متعلق سمری کل وزارت خزانہ نوں بھیجے گا۔ وزارت خزانہ وزیر اعظم دی مشاورت نال نویاں قیمتاں دا اعلان 30 نومبر نوں کرے گا۔ عوام لئی بڑی خوشخبری ہے۔ 1 دسمبر نوں پیٹرولیم مصنوعات سستیاں ہون دا امکان ہے اور پیٹرول 3 روپے 75 پیسے، ہائی سپیڈ ڈیزل دی گل کریے تے اوہدی قیمت وچ 6 روپے 10 پیسے کمی متوقع آ۔ لائٹ ڈیزل دی گل کریے تے لائٹ ڈیزل 6 روپے 35 پیسے سستا ہون دا امکان ہے۔ اوگرا قیمتاں نال متعلق سمری جیہڑی ہے اوہ کل وزارت خزانہ نوں بھیجے گا۔ وزارت خزانہ وزیر اعظم دی مشاورت نال نویاں قیمتاں دا اعلان 30 نومبر نوں کرے گی۔